بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ ویورز، دادا، دادی، چاچے، تائے، پھوپھیاں، ایہہ سب ولن، دو نمبر، ڈھونگی تے فراڈ، اور تیری ماں نال ظلم کرن والے، اور نانا، نانی، خالہ، ماموں، ایہہ جناب عالی دنیا دے مقدس ترین، قابل اعتماد رشتے، ہر دکھ درد چ تیری ماں دے کول آن کے کھلون والے، کیئر کرن والے عظیم لوک۔ اور ایہہ بیانیے دا آغاز اودوں ہوندا ہے جدوں منڈے والے رشتہ ویکھن آندے نیں، فیر آہندے نیں، "ساڈی برات 400 توں گھٹ وارا نہیں کھانا، ساڈا نک نہیں رہنا۔" فیر منہ منگیا داج منگدے نیں۔ ویورز، اوہناں نوں اوہ سب کجھ لبھ جاندا ہے، پر اس توں بعد اوہ بی بی آن کے فیر جو کردی ہے نا، جہیز نوں گال سمجھنا چاہیدا سی، پر ساڈے معاشرے وچ لڑکی والیاں نے جنہاں جنہاں رشتیاں نوں کپڑے لیا لیا دتے ہن نا، سس ہوئے، سوہرا ہوئے، دیور ہوئے، جیٹھ ہوئے، نند ہوئے، اوہ تمام رشتے ہی اج تسی فیس بک ویکھ لو، ٹک ٹاک ویکھ لو، او پھوپھی، او پھوپھی، او چاچا، او تایا، او جیٹھ، او ننان، سب گالاں بنیاں ہوئیاں نیں۔ ایہہ ہوندا جے ویورز، گمراہ کن رسماں تے اوہناں دے تباہ کن نتائج۔ دعا کرو ساڈے معاشریاں چ ایہڑے گند نیں، ایہڑے نسور نیں، ختم ہو جان۔ مہربانی۔